میں اللہ بخش عباسی چک چوی شرف شاہ تصیر خیر پور ٹامے والی ضلع بہاول کو دریاشی ہاں. میرے کول گوٹ شاہ محمد دے وچ 50 ایکڑ کپاہ کاشت ہے. میرے کپاہ دے وچ ساوے تیلے دا بڑا ٹیک ہے. ایف ایم سی والے نمائندے آئے انہاں آتے کپاہ دا معائنہ کیتا ہے تے انہاں آتے کلوزر دا ٹرائل لائے. اچھا ہفتے والے دی میرے پاس کلوزر دا ٹرائل لایا نے. اج ہے چوتھا دی منگل والے دی منگل ہے. اج جلے ویلے اساں تے خود ایف ایم سی والے تے اساں تے ڈٹھا کلوزر دا ٹرائل جتے تھیا ہویا ائی او بالکل کپاہ صاف ہے. نہ اوتھے بچے ن تے نہ اوتھے وڈا تیل ہے. اتھے اساں کلوزر نہیں کیتی, عام دوائیاں کیتیاں. اتھے اساں کو جڑا ہے ایک ایک پتے تے چار چار دانے پانچ پانچ دانے جڑا ہے او ساوے تیلے تے ملدے پین. اتھے کلوزر کیتی ہے اساں سپرے کلوزر کر گئے ہیں ایک کنال تے او بالکل کپاہ صاف ہے. میں سارے بھراوا کاشتکاراں کو کھیساں کہ اچھی پیداوار حاصل کرن واسطے ساوے تیلے کو کپاہ کو بچاون واسطے ایف ایم سی دا کلوزر ہی کرے سن.